دہی وی بنا سکدے جے۔ اچھا۔ اوس توں بعد اک آہ مشین اے، ایہہ وی پلر اے۔ آہا۔ تسی رننگ کر سکدے او۔ ایہدے چ کی، ایہہ کی شے کٹسی؟ ہر چیز بنے گی، ویجیٹیبل سارے بنن گے۔ اچھا۔ اوس توں بعد مصالحہ بنے گا۔ اتوں دباون نال؟ ہاں جی، اوس توں بعد آہ مشین اے، ایہدا سسٹم ایہہ۔ اچھا، اچھا۔ الحمدللہ۔ ساری ورائٹی چائنا دی ملے گی انشاءاللہ۔ ماشاءاللہ۔ آرام نال، مال کول آرام نال کرنی اے۔ چنگا۔ چل۔ ہاں؟ گڈو۔ چلو، اللہ تہاڈی محنت نوں پھل لاوے۔ تے پانی نہیں ٹھنڈا لگدا پیا؟ ہاں جی۔ سکول نوں چھٹی اے اج؟ ہاں جی۔ اچھا، سکول نوں چھٹی اے تاں چک نوں واڑیا آ خیر نال، رڑی کڈھ کے اگاں نکلنا۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ اسی فیضان تے میں چلیاں نور شاہ تے اکھاں تے عینک نہ لویوے تے اکھاں چ پانی آ جاندا اے۔ تے اوتھوں کچھ شاپنگ کرنی اے تے محمد ایان نوں آکھیا، میں کہیا توں وی ٹھہر جا، ولی جیہڑیاں نا لے آ مجھی کن۔ اوتھے لگدا اے جیویں مچھیاں کو نپدے پئے، نہر وچ پانی تھوڑا اے پر ریڑھے تے۔ اچھا، مشین کھڑی دوئے والی۔ اوہ چو آرام نال ٹپایا کر۔ میں آکھیا بھیڈاں بکریاں ودیاں ہن۔ ایتھے دعا میں نا وی جیہڑا نا چونیاں ہن مٹر بھی جو رکشہ اے سنبھال کے آرام نال۔ اچھا۔ سوہنیاں کتنے مٹر چگدیاں پئیاں، لیکن مٹراں نوں ریٹ کوئی نہیں۔ بندے گنے وی بہوں بنے اس واری۔ دوئی ترٹ گئی زمیندار دی۔ ہاں، ایہہ گل۔ اسی جی ٹردے ٹردے ایتھے ایہہ بیگاں والی دکان تے میں آ پہنچیا ہاں تے ایتھے کافی سارے بیگ جیہڑے ہن بھائی ہوراں نویں دکان پائی اے تے ایہہ لگی کھڑی، ایہناں نوں ملنے آں، اک چھوٹا جیہا بیگ لینا اے۔ السلام علیکم جی۔ بھائی جان، کی حال اے؟ ٹھیک ٹھاک۔ کی ناں اپنا؟ امیر حمزہ۔ امیر حمزہ۔ ماشاءاللہ، ایہہ ہن ہن ای میں نا دکان پائی نے؟ ہاں جی۔ ماشاءاللہ، ساری بیگاں دی اے؟ ہاں جی، ساری۔ ایہہ تے کوئی سامان ہور نہیں؟ نہیں۔ اچھا، ایہہ سکول دے بچیاں توں رکھ تے ایہہ وڈے جیہڑے ہینڈ گھریلو بیگ وی آئے پئے نے، ہیں؟ ہاں جی، اٹیچی وغیرہ سب۔ اچھا، اٹیچی۔ شولڈر بیگ وی ہیگے نیں۔ ہاں جی۔ شولڈر بیگ وی ہے، مطلب جیہڑے لوکی گھریلو ایہہ بیگ استعمال کرن والے۔ اچھا، ہاں، کپڑے کپڑے وی کدے ویاہ شادی تے جانا ہووے، کدے سفر تے جانا ہووے۔ اچھا، یعنی کہ ہر قسم دا بیگ ایتھے تہاڈے کول ہے؟ ہاں جی، ہر بیگ تے گارنٹی ہے۔ اچھا۔ تے ایہناں بیگاں دی قیمت چھوٹے توں چھوٹے دی کتھے ہے؟ کتنی قیمت ہے مطلب؟ چھوٹا بیگ جیہڑا ہیگا نا، ہاں جی۔ ایہہ ساڈا شروع ہوندا ہے 400 توں۔ اچھا۔ ساڈے کول 10,000 دی وی بیگ ہیگا۔ اچھا، سکول دا؟ سکول دا۔ تے آہ جیہڑے دوسرے اٹیچی دس رہے نیں؟ اٹیچی دے وچ ہی شروع ہوندا ہے 12 توں۔ اچھا۔ تے 25,000 تیکر سیٹ ہیگا۔ اچھا۔ جیہڑا لوکی نارمل لوک لیندے نیں۔ اچھا۔ اس توں علاوہ جیہڑا ہیوی بیگ لینے ہو، ہاں جی۔ ساڈے کول اوہدے وچ ہیگا 30,000 دا۔ 30,000۔ یعنی کہ ایہناں دی دکان تے 400 توں رکھ تے تقریباً 30,000 تک بیگ جیہڑے ہن ایہناں دی دکان تے میسر نیں۔ تے بہت اچھی دکان ہے تے بہت اچھے بیگ، ہر ورائٹی دے بیگ جیہڑا ہے نا، بڑے خوبصورت، بڑے پائیدار بیگ جیہڑے نیں نا، بھائی ہوری کتھوں منگواندے نیں؟ ساڈا لاہوروں، کراچیوں اور اسلام آبادوں آندا مال۔ اچھا۔ تے تن جگہ توں مال آندا ساڈا۔ ایہہ سلائی تسی آپ کسے فیکٹری نال تہاڈا رابطہ ہے یا؟ اصل چ جیہڑے ایہہ بیگ ہیگے نا، ساڈے آپ تیار کیتے ہوئے نیں۔ اچھا۔ باقی ایہہ جیہڑے سکول بیگ ہیگے نیں، مختلف جگہ توں اکٹھے کیتے گئے نیں۔ ہاں جی۔ اوہناں کولوں وی گارنٹی اسی لئی ہوئی ہے تے تاں اسی ہر بیگ تے گارنٹی دینے۔ ٹھیک ہے۔ یعنی کہ پائیدار مضبوط چیز ہے، مضبوط بیگ ہن ہر قسم دے بچیاں دے۔ ویکھو نا، شروع توں جیہڑا نا پرائمری ریپ توں رکھ تے سیکنڈ ایئر، تھرڈ ایئر تائیں جیہڑا نا بیگ ایہناں کول سکول دے وی ہر قسم دے ہن تے گھریلو استعمال دے وی ہن۔ تے بڑی اچھی دکان جیہڑی ہے، اسی خوش نصیب ہاں، اک بڑی اچھی دکان تے آ پہنچے ہاں۔ تے ایہہ بھائی ہوراں کولوں اسی اپنے یوٹیوب چینل واسطے وی اک بیگ ہے، چھوٹا بیگ، ایہہ خرید لیا ہے۔ تے مناسب جیہے ریٹ تے بھائی ہوراں بڑی پیار محبت کیتی ساڈے نال، تے مناسب ریٹ تے سانوں ایہہ دے دتا ایہنے۔ تے اگے چلنے آں بازار نور شاہ دے وچ، کچھ ہور شاپنگ وی کرنی۔ ایہہ کیہدے ناں دی دکان ہے؟ عاقب بیگ ہاؤس۔ اچھا، عاقب بیگ ہاؤس۔ ایہہ نال پلاسٹک دا ہر قسم دا جیہڑا ہے نا ایتھوں، ایہہ پلاسٹک دی ایہہ دکان تے کپاں دی دکان ہے نال۔ نال ایہہ بھائی ہوراں دی ایہہ دکان جیہڑا ہے نا بیگاں دی وی ہے۔ فیضان، اک منٹ کھلوویں یار، ایتھے اک چیز میں لینی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے بھائی جان؟ الحمدللہ۔ ماشاءاللہ، بڑا یار سامان سجا کے بیٹھے ہیں۔ اس طرح تاں اوہ لوکی میلیاں تے سجاندے نیں دکان نوں۔ دکان اپنی آپ دی؟ الحمدللہ جی۔ اچھا۔ شکر اللہ۔ ایتھے یار پہلے اک نا بابا جیہا صابر ہوندا سی، ایتھے دکان ہوندی ہے سائیکلاں والی۔ صفدر حسین۔ صفدر حسین۔ نواں بیٹا ہے۔ اچھا، بیٹے نیں اوہدے؟ ہاں جی، الحمدللہ۔ تے اوہ ہین زندہ؟ نہیں، فوت ہوئے۔ فوت ہو گئے نیں؟ ہاں جی۔ اچھا، اسی جدوں سکول پڑھدے سی نا ایتھے نور شاہ، ہاں جی۔ تے اسی ایہناں کول سائیکل، موٹر سائیکل لے کے آئے، ایہناں کولوں اسی سائیکل رکھ کے جانا سکول، فیر اسی نس کے، جیہڑے نہیں سی آندے نا، اسی نس کے آنا تے نہیں تے صفا سب سکتے۔ ہاں جی سر۔ ہیں؟ ہاں جی۔ چھوٹے ناں نال۔ ہاں جی۔ اوہ مڑ پیار دا اک نام ہی ہوندا نا، میرا ناں سدھا ناں محمد یار پٹھان۔ ہاں جی۔ مینوں کالی کالی سددے۔ ماشاءاللہ۔ ہور چائے پلائیے تہانوں؟ ماشاءاللہ۔ نہیں، مہربانی چاہ دی۔ بسم اللہ کرو جی۔ بڑا یار ماشاءاللہ تسی دکان نوں بڑا سجایا ہویا۔ ایہہ ہر قسم دا سامان تہانوں ایتھے پلاسٹک دا؟ ہر قسم دا سامان، گوہر پلاسٹک سینٹر۔ اچھا۔ مین بازار نور شاہ۔ اچھا، مین بازار نور شاہ دے ایتھے تہاڈی دکان ہے۔ بڑی دکان نوں ماشاءاللہ سجایا ہویا نیں یار۔ کیناں توں رکھ تے، تسی پچھے دیکھ رہے نیں ٹوکریاں تے وائپر، بالٹیاں، ٹب، ڈبے، شیشے، ہینگر، باسکٹ۔ بس سر، شادی دی تمام ورائٹی موجود ہے۔ اچھا۔ شادی بیاہ دی تمام ورائٹی پلاسٹک دی موجود ہے۔ ماشاءاللہ۔ اور اوہ وی اچھا پلاسٹک ہے، اچھی کوالٹی the. اچھی کوالٹی۔ تے آہ تھلے کپ وی ہن؟ جی، کپ، گلاس، ہاں۔ ہر چیز۔ ایہہ کی چیز ہے؟ نویں چیز آئی؟ ایہہ چلی کٹر ہے۔ ایہہ کی ہے؟ ایہہ مشین قیمے والی وی ہے، سلاد والی وی ہے۔ ایہدے وچ تسی دہی وی بنا سکدے جے۔ اچھا۔ اس توں بعد اک آہ مشین ہے، ایہہ وی پیلر ہے۔ آہا۔ تسی رننگ کر سکدے ہو۔ ایہدے چ کی، ایہہ کی شے کٹسی؟ ہر چیز بنے گی، ویجیٹیبل سارے بنن گے۔ اچھا۔ اس توں بعد مصالحہ بنے گا۔ اتوں دباون نال؟ ہاں جی، اس توں بعد آہ مشین ہے، اوہدا سسٹم ہے۔ اچھا، اچھا۔ الحمدللہ۔ ساری ورائٹی چائنا دی ملے گی انشاءاللہ۔ ماشاءاللہ۔ ایہہ کتنے دی ہے مشین؟ ایہہ والی؟ ہاں جی۔ ایہہ لیس کر کے 2000 روپے دی۔ اچھا۔ ایہہ 1500 روپے دی، ایہہ والی 1200 روپے دی۔ ٹھیک ہے۔ الحمدللہ۔ بڑیاں سہولتاں آ گئیاں نیں۔ انشاءاللہ، اللہ دا شکر ہے۔ ماشاءاللہ، بڑی دکان سجائی نیں بھائی۔ Chilli and chicken mixer. اچھا، ایتھے مٹر آن چگی گئے تے ہن مکئیاں جیہڑیاں نیں، زمین دیاں مکئیاں جیہڑیاں تیار ہو رہیاں نیں۔ ہور وی سردار۔ ٹھنڈی ہوا لگدی ہے۔ اس پاسے والے لکھے۔ اگوں مٹر چگیندے جاندے نیں، پچھوں بلی پٹی گئی۔ تھوڑا تھوڑا اگدا پیا۔ ہاں، ویکھ۔ ٹھنڈی ہوا ہے۔ ایتھے دائیاں تے توں آلو گڈیندیاں تے آلو اتوں آئے۔ ایہہ وی فیر مکئی لگ جاسی۔ آپاں مچھی لیائی کھڑا۔ مال جیہڑا نا چردا وندا سردی دے وچ جیہڑا ہے نا بڑا کرارا منہ کردے ہن مال ایتھے نا۔ سنبھال، سنبھال۔ نہر سکی پئی ہے۔ ہاں، بندیاں ہو گئیاں نہر دیاں، سردی آ گئی نا۔ گرمی چ۔ سردی چ بندی ہو جاندی نہر۔ اور لوکی جیہڑے بارشاں والے، رکشے والیاں دے وچ ہور جیہڑے نا پھر جاندے ہن۔ اچھا، نہر دے لاگے کچے رستے تے۔ پکی جیہڑی ہے نا، اوہ مک گئی ہے تے ہن کچی سڑک آ گئی ہے۔ آرام نال، مال کول آرام نال ٹپنے آں۔ چنگا۔ جاواں، جاواں۔ آج بھائی ڈردی؟ نہیں ڈردی، نہ، چل۔ ہاں، بچے مچھی پھڑدے پئے۔ چیک کریے بھئی مچھی کیویں پھڑدے۔ دیکھ لو۔ ہتھاں نال کپڑے شپڑے نہ پھدو آ۔ کوئی پھدیاں وی نیں، کوئی نہیں۔ ہاں؟ کیہڑیاں دو وکھا آ۔ اور لایا؟ بچے مچھیاں پکڑ رہے ہن، تھوڑا تھوڑا پانی نہر وچ تے ہتھاں نال پھڑدے پئے ہن۔ آ ویکھے نا، جویں بچے چھوٹے ہن، اوویں مچھی چھوٹی۔ واہ، ایہہ کیہڑی ہے؟ مورا مچھی ہے؟ نہیں، گڈو۔ ہاں؟ گڈو۔ چلو، اللہ تہاڈی محنت نوں پھل لاوے۔ تے پانی نہیں ٹھنڈا لگدا پیا؟ ہاں جی۔ سکول نوں چھٹی اج؟ ہاں جی۔ اچھا، سکول نوں چھٹی ہے تاں انجوائے کر رہے نیں، مچھیاں پھد رہے نیں ہتھاں نال۔ تھوڑا جیہا بریک کپڑا لے لو نا، تے اگاں اگاں ٹرے جاؤ آ۔ کیوں فیضان؟ ہاں جی۔ ایہہ ہتھاں نال وچارے پھددے پئے نیں، آپاں تاں پٹی نال پھدنے آں دریا چوں۔ اور مچھی چھٹ گئی وچارے۔ کیہڑی؟ ہاں، پانی۔ کی حال ہے مہر زمان، خیر ہے؟ ٹھیک ٹھاک؟ رستہ بڑا ویکھ نا، نہر ہن کھٹائی کرن نا، رستے چ کمزور ہوئے پئے۔ ایتھوں کر کے دو کھٹائی کرن تے انہاں نوں پٹڑی نوں صحیح کرنا چاہیدا گورنمنٹ نوں۔ ہاں، پچھلے سال ایتھوں جیہڑی نا نہر لڑھ گئی آہی، آ گرمیاں وچ، جیندا ولاگ بنا کے آپاں گھلیا ہا، ایتھوں لڑھی آہی۔ ہاں، آ پانی ہالی کھڑا ہے اس نہر دا، جیہڑی ایتھوں نہر لڑھی آہی نا، تے پانی ہالی وی کھڑا ہے۔ ایہہ ڈوگراں دی آبادی، سردار بشیر احمد ڈوگر دی۔ ایہہ پانی ہالی کھڑا اس گرمیاں نال۔ ہاں، نور شاہ آندا ہے ایہہ سبزی لے کے، ہر قسم دی سبزی دا ریڑھا بھر کے آندا ہے۔ تے آندا وی روزانہ the routine تے، تے ساڈے چک نوں واڑیا آیا خیر نال، اس رڑی کڈھ کے اگاں نکلنا۔ تے ایتھوں میں آکھیا بھئی اسی وی کچھ سبزی جیہڑی نا گھر کن لے لئیے، نور شاہ لئی کائی نہیں۔ تے فیضان نوں آکھیا بھئی موٹر سائیکل روک کے تے سبزی لے لئیے۔ تے ساڈے ایہہ گاؤں دے وچ روزانہ آندا ہے تے رعایت نال جیہڑا ہے نا سبزی لوکاں نوں دیندا ہے۔ تے اوہ لائیو ہارن جیہا۔ ہاں۔ سپیکر جے بل لاویں کھاں۔ سبزی لاؤ، تازہ سبزی لاؤ۔ چل۔ دیاں پئیاں ہن۔ مٹراں دی کھولی اج کل بڑیاں عام ہے۔ اٹھار ہے۔ چلو فیضان، تے میں گھر پہنچ آیا ہاں۔ تے دھپ جیہڑی نے بڑی نکلی ہوئی ہے تے ایان گیا ہویا ہا اٹھاڑ ولی لوین جیہڑیاں ہن نا مٹراں دیاں۔ مجھی کن میں لایا وی، پتہ نہیں آ گیا کہ نہیں۔ تے کرنے آں۔ ایان بھائی، شاباش، آ گیا؟ ہاں جی۔ اٹھاڑو؟ ہاں جی۔ کتنے کو ولی لائے دیاں؟ ہاں، ریڑھی بھر کے۔ واہ جی واہ، ریڑھی بھر کے مجھی نوں کترا ہی گھتے آئے؟ ہاں جی۔ شاباش۔ بدھیاں وی آئے نا او۔ اگے ایڈا بدھیاں ہوئیاں۔ دھپ تے؟ ہاں۔ دھپ واہ واہ لگ گئی نے، ہاں؟ ہاں جی۔ ہن کترا پا کے بدھیاں نی؟ ہاں جی۔ چنگا کیتا یار، اے بڑا چنگا کیتا۔ ہن انہاں نوں دھپ لگیا تو کترا صحیح کھاندیاں۔ ہاں، انہاں وچھیاں جڑیاں کھڑیاں، انہاں نوں ہور کترا پا وچھیاں نوں، ہاں؟ تے اے کیویں او اگوں جا کے ریڑھی اگاں وچ لا گیا ہے کہ او پہلے پٹیاں، ہاں۔ پھر لاڑ دے وچ بدھیاں۔ ہاں۔ پھر او گڈوریاں نال ڈھوئیاں نے۔ ہاں جی۔ اور پچھاں۔ ہاں جی۔ تے آ وچ پھر اگاں تے آ دواڑے اک دے پد تے میں ٹھلی چا۔ ہاں۔ تے پھر او وچوں میں چا کے گڈوری نال باہر لیندیاں۔ ہاں۔ تے ریڑھی تے سٹیاں۔ ہاں۔ تے مڑ میں اور آ گیا سو۔ تے بابے لالے، تیرے بابے دے کوئی ہور ہی پٹدا بندہ ولی کوئی نہیں؟ نہیں، کوئی نہیں ہو رہا۔ اچھا۔ ہاں۔ چلو، ایان بڑا کم کیتا ہے۔ فیضان تے میں تے نور شاہ وگ گیا سے۔ تے محمد ایان ویکھو نا، چھوٹا بچہ تے بڑا کام۔ ایہہ ساڈے چھوٹے ہو کے ایہہ بڑے کام دی جیہڑی نا ذمہ داری اس پوری کیتی اے۔ تے اسی گھر خیر سلامتی پہنچ آئے آں، محمد فیضان تے میں۔ تے محمد ایان، آ جا، میں تینوں شاباش دیواں۔ شاباش، واہ پتر واہ۔ تے 10 روپیے انعام۔ کیوں جی کم بڑا کردا اے، کم دا بڑا شوق ہوندا اس نوں، تے پڑھن دا شوق بالکل جیہڑا اے نا۔ تے آ 10 روپیے جی انعام تینوں۔ ٹھیک اے۔ ایہہ آ 10 روپیے انعام تینوں، اج کم کرایا تے اج چھٹی دا دن آ تے بڑا انجوائے کرنا، پڑھنا لکھنا کوئی نہیں آنے۔ تے میں آکھیا چلو اٹھاڑ، میں آکھیا بھئی انجوائے وی کر آویں تے نال نال پٹھے وی لے آویں۔ تے صبح صبح مینوں گھلیا ہا تے بڑا کم کردا کرماں والا۔ تے اج دا ولاگ جیہڑا اے میں ایتھے ہی ختم کرنا۔ تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ دے نال۔ اللہ حافظ۔